الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد وقال النبي صلى الله عليه وسلم افلا اكون عبدا شكورا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا ہے، گنج بخشے، رنج بخشے، لاجبالے، غریب نوازے، دستگیرے، علا کل شیء قدیرے، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے حضرات محترم تو صحباب دے سامنے میں جڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے اذا تعلق اللہ دے قرآن دے 13ویں سپارے دے نال سورت دا نام سورہ ابراہیم ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ بندیاں رب دیاں نعمتاں دتیاں کھانا ہے، ہر چیز میرے اللہ تعالیٰ دی نعمت ہے، ہر چیز جڑی بھی تو استعمال کرنا ہے کھانا ہے، بلکہ استعمال کرنا کھانیاں تے دور دی گل ہے، کدی اپنے پیران دے نواں تو لے کے سر دے والا تک نظر دوڑایا کر کہ اللہ تعالیٰ نے تینوں کنیاں نعمتاں دے نال نوازے ہے، کتنیاں نعمتاں دے نال ہم کنار فرمایا ہے۔ فرمایا جدو میریاں نعمتاں ویکھنا ہے، میریاں نعمتاں کھانا ہے، نعمتاں نو استعمال کرنا ہے تے انہاں تے شکر بھی کریا کر۔ فرمایا اگر شکر کریں گا لَأَزِيدَنَّكُمْ میرا رب انہاں نو زیادہ کر دے گا، اگر شکر نہیں کریں گا، نہ شکری کریں گا، تکبر کریں گا وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ پھر میرے رب دی پکڑ، میرے رب دی جڑی شدت پکڑ ہے، بہت سخت پکڑ ہے میرے اللہ رب العالمین دی۔ جڑے انسان اللہ دیاں نعمتاں کھا کے انہاں تے شکر ادا نہیں کر دے، آج انشاءاللہ الرحمن اج دی عظیم الشان خطبہ جمعۃ المبارک اندر آج دی اس ملاقات اندر تساں حباب نو دسنا ہے کہ اللہ رب العالمین نے تینوں کیڑیاں کیڑیاں نعمتاں عطا کیتیاں نے، اگر شکر ادا کریں گا اللہ انہاں نو ودا دے گا، اگر نشکری کریں گا میرا رب پہلیاں بھی کھو لوے گا، پھر اللہ تینوں سخت ترین عذاب عطا کرے گا۔ وجہ کی ہے کہ اللہ نے تینوں ہر چیز مفت دے اندر عطا کیتی ہے، ہر چیز میرے رب العالمین نے تینوں فری دے اندر عطا کیتی ہے۔ اس رب نے کوئی مولوی تیرے کولو لیا نہیں لیا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے، اج قرآن ہی پڑھی جانے تے ترجمہ کری جانے، آؤ ذرا درد دل نال اللہ دے قرآن تے غور کریا جے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے سونا قرآن نازل کر دیتا ہے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔
अल्लाह फरमांदे ने बंदिया मैं रब ने जड़ियां तेनों नेमतां अता कीतियां ने दुनिया दियां नेमतां एक पासे बंदिया रब ने तेनों पैर भी दिते ने मुफ्त दे अंदर हाथ दिते ने फ्री दे अंदर हर चीज मेरे अल्लाह दी नेमत है हर चीज मेरे रब्बुल आलमीन दी अता है अगर एक दिन दा खाना नहीं लभ्या दूसरे दिन मिल गया है अल्लाह दा शुक्र अदा करया कर अल्लाह सोने जड़े हाल दे अंदर तू रखेगा मालका मैं उस हाल दे अंदर राजी हाँ रब दी नशुक्री ना करया कर मेरे वीर अल्लाह दा गिला ना करया कर रब दा शिकवा ना करया कर तेनू मैनू फिकर है अपने आप दी तेनू मैनू फिकर है अपनी औलाद ते बच्चियां ते बीवियां दी ओ रब्बुल आलमीन ने उन्हों कुल कायनात दी फिकर है जिन्ना दी फिकर है इंसानां दी फिकर है परिंदियां दी फिकर है हैवानात दी फिकर है कुल कायनात च जिन्नी मखलूक वसदी है उस मेरे रब नूं पूरी मखलूक दी फिकर है अल्लाह दा गिला ना करया कर रब्बुल आलमीन दा शिकवा ना करया कर अल्लाह रब्बुल आलमीन ने मेरे पाक पैगंबर दे सीना पाक ते एक सूरत नाज़िल कीती है इस सूरत दा नाम रहमान है अल्लाह रब्बुल आलमीन ने एक ही आयत नु 31 मरतबा दोहराया है फरमाया फबी अय्ये आला रब्बिकुमा तुकज़िबान इंसाना तू अपने रब दियां केड़ियां केड़ियां नेमतां दा इनकार करेगा केड़ी केड़ी नेमत नूं ठुकराएगा केड़ियां केड़ियां नेमतां दियां जुटलाएगा अल्लाह मैं कुर्बान जावा मुफस्सिरीन ने लिखिया एक बंदा एक दूसरे बंदे ते एहसान करदा है आंदा इहदे ते मैं एहसान करी जा रहा वा रब ने तेरे ते एहसान कर जा रहा है अल्लाह ने तेरे ते किन्ने एहसान कीते ने हर एहसान तो बाद अल्लाह ने फरमाया फबी आई आलाई रब्बिकुमा तुकज़िबान ओ बंदे मेरियां केड़ियां केड़ियां नेमतां दा इनकार करेगा अल्लाह फरमांदे ने ओए बंदिओ तुसी नंगे सो मैं रब ने तुहानू कपड़े मुहैया कर दिते तुहानू एक दूसरियां दे रिश्ते दी पहचान नहीं सी मैं रब्बुल आलमीन ने कुरान नाज़िल कीता पैगंबर दिता ये भी नेमत है फिर तुहानू वापस रिश्तियां दी पहचान नजर आ गई अल्लाहु अकबर अल्लाह दी कसमें बड़ियां मिसालां मेरे ज़हन दे अंदर गर्दिश कर रही ने मैं केड़ी केड़ी अल्लाह दी नेमत दा तेरे सामने जिक्र करा पर इंसान तू है इन शुक्राए रब्बुल आलमीन ने तेनों हर चीज मुफ्त दे अंदर अता कीती है हर चीज मेरे रब ने फ्री दे अंदर अता कीती है पर उस रब दा तू कदे शुक्र नहीं करदा अल्लाहु अकबर मैं तेनों दसदा चला जावा जवेद चौधरी ने अपने जनाब एक कालम दे अंदर लिखा है कि मेरे जानन वाले दा एक वाकया है हॉस्पिटल दे अंदर दाखिल है उन्हें जनाब दाखिल दे दौरान ही जो हॉस्पिटल दे अंदर दाखिल है एदा इलाज जारी है ये जनाब जेरे इलाज है 31 लाख रुपया बिल बनया जो हॉस्पिटल दे अंदरों डिस्चार्ज होया ये जड़ा मरीज कहन लगा मैं बिल वेखिया बिल अदा करन तो बाद मैं पूछया ये बिल किन्ना बनाया ते किस तरह बनाया 31 लाख दे अंदर 9 लाख रुपया सिर्फ ऑक्सीजन दा बिल बनया किन्ना बिल 9 लाख कली ऑक्सीजन दा जड़ी मेरा रब तेनू मुफ्त दे अंदर मुहैया कर रहा है इन्हें जो वेख्या ना 9 लाख
बिल ऑक्सीजन दा बनया, इन्हें 2 रकतां नफल दी नियत कर लई, वुजू करके 2 रकतां नफल पढ़े, अल्लाहु अकबर अल्लाहु अकबर, कहन लगा 550 लीटर ऑक्सीजन अल्लाह मैनू रोजाना मुहैया करदा। किन्नी? 550 लीटर ऑक्सीजन जड़ी अल्लाह मैनू ते तेनू रोजाना मुहैया करदा है। ते फिर मेरा रब उन्होंने फिफड़ियां दे अंदर भी पहुंचांदा है, उन्होंने बाहर भी लैके आउंदा है। ते अल्लाह ने कदी जिबरील नूं बिल लैण वास्ते भी नहीं भेजिया। आया कदी जिबरील बिल लैण? नहीं बिल लैण वास्ते आया। फिर मैं पढ़ना वा फाबी अय्ये आलाई रब्बिकुमा तुकज़्ज़िबान। ओ बंदे अपने रब दियां केड़ियां केड़ियां नेमतां दा इनकार करेगा, केड़ियां केड़ियां नेमतां रब्बुल आलमीन दियां नु ठुकराएगा। अल्लाह दी कसम इंसाना गौर कर जरा, अल्लाह रब्बुल आलमीन ने तेनू भी बनाया, तेरा जिस्म बनाया, तेरे हाथ बनाए ने, अखां बनाइयां ने, कन बनाए ने। लोगो अज दे दौर दे अंदर बाजू दी हड्डी फ्रैक्चर हो जाए, डॉक्टरां दे कोल लखां लवा के आउणा, 10,000 लखां रुपये लग गए ने, 10 बाजू भी ठीक है कि नहीं? हाँ जी बाजू ते ठीक हो गया, पर पहले वाली गल कोई नहीं रही। जिंज दे मेरे रब ने जोड़ जोड़ दिते ने, उंज दे जोड़ कोई नहीं जोड़ सकदा। ओ बंदे आ तू रब नाल नाता तोड़िया, जिन तेरा एक एक जोड़ जोड़िया। ओ बंदे आ तू रब नाल नाता तोड़िया, जिन तेरा एक एक जोड़ जोड़िया। ये भी अल्लाह की नेमत है ना। 360 माह दे बदन दे अंदर मेरे रब ने तेरे जोड़ जोड़े ने, कदी मां नूं भी इन्हां दा खड़ाक नहीं आउण दिता। ओ बंदे आ तू रब नाल नाता तोड़िया, जिन तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच विच अखां मोती जड़े गोल गोल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। अल्लाह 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 रब्बुल आलमीन ने तेनू अखां दी नेमत अता कीती है। एक नबीना ना उन्होंने बंदा पूछदा तेरी ख्वाहिश की है? आंदा मेरी एक ही ख्वाहिश है, अल्लाह मैनू अखां दी बिनाई दे दवे, मैं मशरक वल्लों सूरज निकलदा वेखना, मगरिब वल गुरूब हुंदा वेखना चाहना। अल्लाह मैनू अखां दी बिनाई दे दवे, मैं अपनी अखां नाल कुरान पाक वेखना चाहना। अल्लाह मैनू अखां दी बिनाई दे दवे, मैं रब्बुल आलमीन दा ते सोने रसूल दा मदीना पाक वेखना चाहना। अल्लाह मैनू बिनाई दे दवे ते रब्बुल आलमीन दियां बनाइयां नेमतां नूं वेखना चाहना। और बंदिया इन्हां अखां दे नाल किन्ने नज़ारे करने रब्बुल आलमीन दियां बनाइयां नेमतां दे। इधर चला जा जनाब सियाती मुकामात वेखना है, इंज हरियाली वेखना है, आने अल्लाह तेरी क्या कुदरत है। इंज जनाब चश्मे वेखना जिन्हां दे थल्ले पंप भी कोई नहीं लगा, अल्लाह ने पत्थरां दे अंदरों चश्मे जारी कीते ने। आने अल्लाह वाह तेरी कुदरत है। नबीना बंदा ये नेमतां नहीं वेख सकदा, नेमतां खा सकदा, नेमतां इस्तेमाल कर सकदा, पर नेमतां नूं वेख नहीं सकदा। ये नबीने बंदे दी ख्वाहिश है, एदी तमा दिल दे अंदर अल्लाह मैनू अखां ते बिनाई दे दवे। अल्लाह अकबर अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह फरमांदे ने जिन्हां नूं मैं रब ने अखां दित्तियां ने, जिन्हां नूं मैं रब ने बिनाई
بنائی دیتی ہے انہاں دی بنائی نو میں سلب کر لواں ختم کر دیاں پھر کوئی کائنات دا بابا انہاں دی بنائی نہیں لٹا سکدا لٹا سکدا نہیں لٹا سکدا آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَا عَلَىٰ أَعْيُنِهِمْ فَاسْتَبَقُوا الصِّرَاطَ فَأَنَّىٰ يُبْصِرُونَ اللہ فرماندے نے میں انہاں بنائی دیتی ہے میں رب نے انہاں ویکھن لئی اکھاں دتیاں نے اگر میں اکھاں انہاں دیاں واپس لے لواں انہاں رستے دا پتہ کیویں چلے گا اللہ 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 اے بندیا اگر اللہ نے تینوں اکھاں دی نعمت عطا کیتی ہے تے پھر سوچیا کر میں انہاں اکھاں دے نال قرآن دے کنے سپارے پڑھے نے قرآن دے کنے رکوع پڑھے نے ہر نعمت دے بارے تینوں سوال کیتا جائے گا اللہ پوچھن گے نوجوانا اوے نوجوانا میں تینوں جوانی دیتی یہ بھی ایک بڑی اللہ دی نعمت ہے اے بڑھلے جڑے بزرگ بیٹھے نے ہر بندے دی لالچ ہے ہر بندے دے دل دے اندر یہی تمائے اللہ مینوں بالکل فٹنس عطا کر دے اللہ مینوں جوانی عطا کر دے اللہ فرماندے نے میں تینوں جوانی دی نعمت نال مالا مال کیتا ہے مینوں دس نہ جوانی کتھے گال کے آیا ہے چوکاں دے اندر گال کے آیا ہے چورستیاں دے اندر گال کے آیا ہے بے نمازی بن کے آ گیا ہے پھٹیاں تے بہ کے آ گیا ہے اللہ نے تینوں ہر نعمت دے بارے پوچھنا ہے میں تے انج کیا کرنا او بندیا جدوں پانی نہیں لبدا تیرے تے میرے منہ تے الفاظ ہوندے نے اللہ دی قسمیں پانی نال ود کے وڈی اللہ دی نعمت ہی کوئی نہیں اور میں کیا بندیا جڑیاں بھی نعمتاں پھول لے ہر نعمت واسطوں ودے سیانے کہندے نے ہر پھل دی اپنی خوشبو ہویا کر دیے ہاتھ نے تے بھی اللہ دی نعمت اگر اکھاں نے تے بھی اللہ دی نعمت میرے رب نے زبان دیتی ہے تینوں قوت گویائی واسطے تے اے بھی اللہ دی بڑی وڈی نعمت ہے اگر اکھاں دتیاں نے ویکھن واسطے اے دے نالوں بھی وڈی نعمت کوئی نہیں کان دیتے نے سماعت واسطے اے دے نالوں وڈی نعمت کوئی نہیں اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے وآتاکم من کل ما سألتموه وإن تعدوا نعمت الله وإن تعدوا نعمت الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار فرمایا اللہ دیاں نعمتاں اینیاں نے جڑیاں رب نے تینوں تے مینوں عطا کیتیاں نے اگر تو نعمتاں شمار کرنا چاہویں تے گن سکدا نہیں گن سکدا اللہ تعالی دیاں انیاں نعمتاں نے اللہ رب العالمین نے بے شمار تینوں نعمتاں عطا کیتیاں نے علم نجعل لہ عینین اللہ فرماندے نے کیا تینوں ویکھن لئی میں رب العالمین نے دو اکھاں نہیں عطا کیتیاں اللہ دی قسمیں اج دے دور دے اندر کئی بندے انج دے بھی موجود نے جڑے جا کے جناب انگلینڈ دے اندروں اکھ پوا کے آئے نے اے اکھ کنے دی پئی آ 50 لاکھ لگ گیا اکھ چوں نظر بھی آوندا کہ نہیں آندا نہیں قاری صاحب اے تے اکھ
پتھر دیے دے چو نظر نہیں آندا اور میں کیا جن تینوں مفت دے اندر ہر چیز عطا کیتی ہے کدی 5 نمازاں پڑھ کے او دا شکر بھی ادا کیتا ہی کہ نہیں کیتا اللہ دا شکر ادا کریا کر ہر دم ہر حال دے اندر ہر وقت او دا شکر ادا کریا کر اللہ سونیا تو جس حال دے اندر رکھے مالکا میں تیری رضا تے راضی ہاں اللہ میں تیری رضا تے صابر تے شاکر رہواں گا آ میں تیری چند نبیاں دے نال ملاقات کراواں جنہ رب العالمین کولوں دعاواں کیتیاں نے اللہ سونیا میں تیرا شکر گزار بندہ بن جاواں اللہ مینوں بھی اپنے نیکوکاراں دے اندر شامل کر لے اے نبی سلیمان نے تے اللہ کولوں دعاواں کر دینے قال ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین اللہ سونیا جڑیاں تو میرے تے میرے والدین تے نعمتاں کیتیاں نے اسی او دا شکر ادا کرنے تے اگے کی کیا وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ اللہ سانو اپنی رحمت دے اندر داخل کر لے فی عبادک الصالحین اللہ سی شکر ادا کرانگے اللہ تیری نشکری نہیں کر دے اللہ سانو نیکاں دی صف اندر شامل کر لے اللہ سانو بھی نیکاں دی صف اندر شامل فرمائے اچھی کہہ دیو آمین آمینہ دے لال علیہ السلام دے اللہ پاک نے اپنا قرآن نازل کر دیتا ہے نبی موسیٰ دی باری آئی تے فرمایا اے میرے پیارے موسیٰ جی رب جی کی آڈر تے کی حکم ہے فرمایا استفیتک علی الناس برسالاتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین فرمایا میرے موسیٰ میں تینو دنیا والیاں دے اندرو چن لیا ہے میں اپنے پیغام تینو دینا تو قوم تک پہنچانا ہے تو میرا نبی بھی ہے پر میرے موسیٰ میرا شکر گزار بندہ بن کے روی میرا شکر گزار بندہ بن کے روی اللہ میں قربان جاواں ساڈے شکر دا کی عالم ہے آؤ میں تہاڈی آمینہ دے لال نال ملاقات کراواں اللہ فرماندے نے میرے تے تیرے پیر دیاں واریاں آئیاں فرمایا بل اللہ فاعبد وکن من الشاکرین سونیا پھر بھی میرا شکر گزار بندہ بن کے روی میرا شکر گزار بندہ بن کے روی اللہ او پیغمبر معصوم عن الخطا پیغمبر جدی کائنات دے رب نے کوئی خطا ہونی نہیں دیتی میرے پیغمبر نے کوئی خطا نہیں کیتی اللہ رب العالمین اپنے پیغمبر نو کہہ رہے نے سونیا میرا شکر گزار بندہ بن کے روی آمینہ دے لال علیہ السلام اللہ تعالی دا شکر ادا کرنے والے بندے نے اللہ رب العالمین دے اگے گریہ زاریاں کرنے والے بندیاں تو غور کر ذرا آج تیرے کل فجر دی نماز پڑھنے واسطے ٹائم کوئی نہیں تو گرم تے نرم بستر نہیں چھڑ دا گرم تے نرم بستر چھڑ کے سردیاں دیاں ٹھٹر دیاں راتاں دے اندر تو وضو کر کے نماز پڑھن نہیں
آਉਂਦਾ। اللہ دی قسم تو ٹھنڈے پانی نال وضو کریا کر تے آسماناں والے نال کالا ملایا کر۔ اللہ میرے دل دی اندر لالچ کی ہے، تما کی ہے، اللہ تینوں راضی کرنا ہے تے جنت الفردوس لینی ہے۔ کی لینی ہے؟ جنت الفردوس لینی ہے۔ فجر دی نماز پڑھے گا، اللہ فرماندے نے فجر پڑھ کے بیٹھا رہے گا، اشراق دا ٹائم ہوئے گا، سورج نکلے گا، 2 رکعتاں نفل پڑھے گا، تیرے جڑے 360 جوڑ میں رب نے تیرے ماں دے بدن دے اندر جوڑے نے، انہاں دا صدقہ دین دی لوڑ نہیں پوے گی، میں رب انہاں دا آپ ہی ادا کر لواں گا۔ آتے صحیح اللہ دیاں نعمتاں نو کھانا بھی ہے، ہر چیز ویکھنا ہے، اللہ اللہ میں قربان جاواں، ہر چیز میرے رب نے تیرے لئی پیدا کیتی ہے۔ میں ایک دن سوچ رہا اپنے ذہن دے اندر کوئی کائنات دی چیز ایسی نہیں جڑی رب نے انسان واسطے پیدا نہیں کیتی۔ جاؤ تسی بھی نظر دوڑا کے ویکھ لو، ہر چیز اللہ نے انساناں لئی پیدا کیتی ہے۔ اللہ گل سمجھ اندر نہیں آئی، فرمایا ہر چیز بنائی ہے میں انسان تیرے واسطے، پر تینوں بنایا میں رب رحمان نے اپنے واسطے۔ اسی پھر بھی وہ نعمتاں کھانے ہاں پر شکر ادا نہیں کر دے۔ اللہ اکبر اللہ اکبر، اوے امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے، کاؤ تے بیندی تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رب نے کی نہیں کیتا قبول تیرے واسطے، آمینہ دے لال جیا رسول تیرے واسطے۔ ہر چیز انسان تیرے لئی رب العالمین نے پیدا کی دیئے، پر بندیا تینوں بنایا میں رب نے اپنے واسطے۔ اللہ فرماتے نے میں بندیاں تے بے شمار نعمتاں دینا۔ ہن جڑے مسلمان نے انہاں نوں تے نعمتاں اللہ دے ہی رہا ہے، کیونکہ انہاں کلمہ کالی کملی والی سرکار دا پڑھیا ہے، ایک اللہ نو مشکل کشا داتا گنج بخش رنج بخش فیض عالم منیا اسی رب العالمین نو، عرش والے رب نو داتا منیا اللہ دے رہا ہے۔ جڑے مشرک نے، غیر مسلم نے، ہندو سکھ عیسائی نے، اللہ رب العالمین انہاں نو بھی رزق عطا کر رہا ہے۔ اللہ فرماندے نے قلیل ما تشکرون وقلیل من عبادی الشکور، میں نعمتاں انساناں دے اتے کرنا، بڑے گھٹ بندے نے جڑے میں رب العالمین دا شکریہ ادا کر دے نے، بڑے تھوڑے بندے نے۔ آؤ ذرا میں تہاڈی امام الانبیاء دے نال ملاقات کراواں تے میرا دل کردا تانوں اللہ دا قرآن سناواں۔ اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اللہ پاک نے میرے پیغمبر تے 3 نعمتاں کیتیاں، کنیاں؟ 3 نعمتاں، انہاں دا ذکر ہون لگا ہے۔ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عائلا فأغنا۔ فرمایا سونیا اسی تینو یتیم پیدا کر کے جگہ بھی عطا کی تھی، یتیم پیدا کر کے
तेनू जगह भी दी है। मेरे पैगंबर दुनिया ते नहीं आए, बाप अब्दुल्ला दुनिया तो चला गया है। अम्मा जी आमना 6 साल दी उम्र है, अपने माल के हकीकी नु जा मिलिया। सरदार अब्दुल मुतलब मेरे पैगंबर दा दादा है, इन्हां दे कोल किफालत आई है ते भी अपने माल के हकीकी नु जा मिले ने। मर्जियां मेरे अल्लाह दियां ने। अल्लाह फरमांदे ने सोनिया आलमी जिद का यतीमन फआवा, असी तेनू यतीम पैदा करके सोने रहन नू जगह भी अता कर दी है। वाजादा कज़ालन फहदा, सोने तेनू रस्तियां दा इलम नहीं सी, मैं रब्बुल आलमीन ने तेनू रस्ते भी दस दिते, तेनू रस्ते भी अता कर दिते। अगे अल्लाह फरमांदे ने वाजादा का आइलन फअगना, सोनिया तेरे कोल माल नहीं सी, मैं रब ने तेनू गनी भी कर दिता। किन्नियां नेमतां गिनाइयां? 3 नेमतां गिनाइयां। ते अगे की फरमाया? फरमाया हुण जड़ा भी पूछे ते की कहना, वा अम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, अल्लाह दी नशुक्री नहीं करनी। अज किसे नू पूछ लो की हाल है, कारोबार ठीक है जी? मेरे ते पल्ले कुछ नहीं, बस गुजारा चल रहा है। ओए मेरे वीर, हर हाल दे अंदर अल्लाह दा शुक्र अदा करया कर, हर हाल दे अंदर रब्बुल आलमीन दा शुक्र अदा करया कर। अगर रोटी एक टाइम दी लभी है फिर भी क्या कर अल्लाह तेरा शुक्र है, अगर नहीं लभी तो फिर भी क्या कर अल्लाह तेरा शुक्र है। ऐ मेरे मालिका लखां नालों चंगा रखिया ही, अल्लाह दा शुक्रिया अदा करया कर, अल्लाह दा गिला ना करया कर, अल्लाह दा शिकवा ना अदा करया कर। अल्लाह दा कुरान सुन ले ते अपने दिल दियां बंजर जमीनां नू आबाद करके ले जा। अल्लाह फरमांदे ने इन्नल्लाह लज़ू फज़लिन अलन्नास वलाकिन्न अक्सरहुम ला यशकुरून। अल्लाह फरमांदे ने फजल मैं सारे ते करना, पर इन्हां विचों अक्सर जिहड़े ज्यादातर ने ना वो मेरा शुक्र नहीं अदा करते, मेरा शुक्र नहीं अदा करते। ते वेख लो किन्ने ही बंदे ने हर चीज अल्लाह दी बनाई इस्तेमाल करते हैं, हर चीज अल्लाह दी दिती इस्तेमाल करते हैं, अल्लाह अल्लाह फिर भी बुए गैरां दे जाते हैं। कई बंदे ना जाते हैं जाके अपने हाथ दियां लकीरां विखांदे ने, आ मेरे हाथ दी लकीर वेख के दस दो मेरी किस्मत की है। और मैं क्या कमलिया, ओए कमलिया तेनों पता नहीं लगता, अज दिने चढ़िया होवे ते छत दे उत्ते बह के सूरज दी रोशनी दे अंदर अपने हाथां दियां लकीरां वल नजर मारिया कर। तू जिन्नों लकीरां विखा रहा है वो लकीरां पा सकदा नहीं, ये ते वेखिया कर अल्लाह ने तेरियां लकीरां हाथ दियां किवें चलाइयां ने। कायनात दे अंदर कोई इंसान तेरे हाथ दियां लकीरां ना पा सकदा ना बदल सकदा। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। ये भी अल्लाह ताला दी नेमत है, लकीरां भी अल्लाह दी नेमत है। मैं अगले दिन अपने बुजुर्गों को लै गया, सिम नवी कढ़ानी सी तो अंगूठा ही ना मैच होवे, तो उन्होंने कहा अंगूठा मैच नहीं होना, तुहानू वड्डे ऑफिस जाना पवेगा। ये लकीरां भी रब दी नेमत है कि नहीं? बोलो। अल्लाह फरमांदे ने व इन तउद्दू नेमतल्लाही ला तुहसूहा। ओए बंदिया अगर तू मेरियां नेमतां गिनना चाहे, मेरियां नेमतां दा शुमार करना चाहे ते नहीं गिन सकदा। अल्लाह दियां इतनियां नेमतां, रब्बुल आलमीन दियां इन्नियां नेमतां ने, रब्बुल आलमीन ने मेरे ते तेरे उत्ते इन्नियां नेमतां पा कीतियां ने
انسان تو گننا چاہے تے انہاں دا شمار بھی نہیں کر سکدا۔ فرمایا اللہ سونیا آمینہ دے لال علیہ السلام نے توحید دا اعلان کیتا ہے، میرے پیغمبر دے اپنے بھی بیگانے بن گئے نے، میرے پیغمبر دے جڑے یار نے وہ غیار بن گئے نے، چاچے نے تیو دشمن بن گئے نے، مکہ سارا ہی میرے پیغمبر دا مخالف ہے۔ میرے آقا پاک طیف گئے، انہاں نو توحید دی دعوت دیتی، میرے پیغمبر نو طیف والیاں نے پتھر مارے تے میرے پیغمبر نو لہو لہان کر دیتا۔ اللہ میں قربان جاواں، میرے آقا پاک مکے دے اندر نے اما جی فرماندیاں نے اللہ رب العالمین دے پیغمبر آمینہ دے لال علیہ السلام نو سونے محبوبا سارے انہاں ظلم کر دینے، انہاں ستم کر دینے، اللہ دے نبی جی رات نو تسی انیاں لمیاں عبادتاں بھی کر دے ہو، ساری رات نفل پڑھ دے رہندے ہو، اے او پیغمبر جنوں اللہ نے معاف کیتا ہے، جڑا معصوم عن الخطا پیغمبر ہے، اے او پیغمبر دی تینوں میں گل دس رہا وا۔ آمینہ دے لال علیہ السلام آسمانہ تو عرش دے رب نو جلال آ گیا ہے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ دنیا دے اتے ماں جی ایسا کہہ رہی نے سونیا محبوبا عبادت تھوڑی کریا کرو، آسمان تو اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے، اے میرے سونیا محبوبا انی عبادت نہ کریا کر، سونیا ادھی رات قیام کر لیا کر، ادھی رات آرام کر لیا کر، سونے ادھی رات سو لیا کر تے ادھی رات قیام کر لیا کر۔ اما جی فرماندیاں نے سونیا محبوبا تسی تھک نہ جایا جے انیاں عبادتاں کر دیو، میرے آقا فرماندے نے میری بھولی عائشہ افلا اکون عبدا شکورا، آشا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا، اللہ دا شکر گزار بندہ نہ بنا۔ تے سانو بھی کدی فکر آئی ہے چیز دی، ہر نعمت دی کھانے ہاں پر کدی شکر ادا نہیں کیتا، اے حالاں دے اندر دعوتاں کھا کے نکلی دے اسی بندیاں دا کی شکر ادا کرنا ہے۔ آقا فرماندے نے من لم یشکر الناس لم یشکر اللہ، جڑا بندیاں دا شکر ادا نہیں کردا او رب العالمین دا بھی شکر ادا نہیں کردا۔ اسی تے او دا کدے شکر نہیں ادا کیتا۔ جزاک اللہ خیر، اللہ تینوں برکت دے، اللہ تیرے کاروبار دے اندر برکتاں نازل فرمائے۔ اسی تے کدی کسے بندے دا بھی شکریہ ادا نہیں کیتا، جس رب نے فری دے اندر ہر چیز عطا کیتی ہے، ہر چیز اللہ رب العالمین نے مفت دے اندر مہیا کیتی ہے، اس رب دا بھی شکوہ کرنا ہے، اللہ دا بھی گلا کرنا ہے۔ اللہ میں قربان جاواں، اپنی ماواں بہناں دے نام ایک میں پیغام کرنا چاہنا وا، میری گل دا غصہ نہیں کرنا، میری گل نو دل تے نہیں لانا، قسم جڑی کمی ہووے انہوں دور کرنی چاہیے، میں کسے نو ہٹ کر کے گل نہیں کرن لگا۔ میرے آقا علیہ السلام میرا آج دی رات جنت جہنم نو ویکھ کے آئے، آقا نے آ کے دسیا میں جہنم دے اندر عورتاں دی تعداد زیادہ ویکھ کے آیا، میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے جاں باز کہن لگے سونیا محبوبہ ایدی وجہ
وجہ کی ہے عورتاں دی تعداد جہنم دے اندر زیادہ کیوں ہے؟ آقا فرماندے نے اپنے خامداں دیاں نہ شکریاں نے، اپنے خامداں دیاں نہ شکریاں نے، نہ شکری بڑی کر دیاں نے۔ اللہ اللہ اللہ، آقا فرماندے نے ایک خامندے اگر ہر چیز انہوں لیا کے دے رہا ہے، تمام قسم دیاں سہولیات انہوں مہیا کر دے، ہر چیز انہوں لیا کے دیندا ہے، ایک دن کمی آ گئی ہے، فاقے آ گئے نے، ایدی زبان تے نہ شکری ہے، میں تے جدوں دی تیرے لڑ لگیاں میرے تے پلے ہی کچھ نہیں رہا، میں تے جدوں دی تیرے لڑ لگیاں مینوں تے لبیا ہی کچھ نہیں۔ او میری ماں بہن اگر اللہ کچھ بھی نہ دے پھر بھی او دا شکوہ نہ کریا کر، او دا گلا نہ کریا کر، اللہ کو دعا کریا کر، اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ تینوں منظور انجے تے میں انجی راضی ہاں، ہر حال دے اندر اللہ دا شکر ادا کریا کر، شکر ادا کریں گا تے اللہ نے دسیا پھر ملے گا کی وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، میں رب شکر کرن دی وجہ دے نال تینوں ہور زیادہ عطا کر دیاں گا۔ تے کتے اللہ دا قرآن انجلان کر رہا ہے وَسَنَجْزِي الشَّاكِرِينَ، میں رب العالمین شکر کرن والیاں نو جلد جلد بدلا عطا کر دیاں گا۔ جڑا بندہ رب دی نشکری نہیں نہ کردا، اللہ دا گلا نہیں کردا، شکوہ نہیں کردا، ہر حال دے اندر ایک تے بندہ نا بکرا کھاندا تے پھر کہندا اللہ تیرا شکر ہے، ایک بندہ انہوں صرف روٹی لب دی ہے تے پانی دے اندر پیوں پیوں کے کھاندا تے آندا الحمدللہ اللہ تیرا شکر ہے۔ اللہ کہندے نے بندے ہو ویکھو، اوے فرشتے ہو میرے بندے وال ویکھو، انہیں سکی روٹی نو چبایا پانی دے اندر بگو کے پھر بھی میریاں حمدات سناواں بیان کردا ہے، پھر بھی میریاں تعریفاں کردا ہے۔ اللہ میں تیری رضا تے راضی ہاں، اللہ مینوں جس حال دے اندر بھی رکھے، مال دی فراوانی ہے پھر بھی او دا گلا نہ کریا کر، او دے اگے گریا زاریاں کریا کر، اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے، مال کا تو مینوں مال عطا کیتا ہے۔ اے بیگم کوٹیا دل دے اندر حسد دی محل نو کڈ دے، دل دے اندر بغض دی محل نو باہر کڈ دے، اگر مال نہیں تے کسے وال نظر نہ ماریا کر، اللہ دا شکوہ نہ کریا کر، ہر حال دے اندر اللہ تعالیٰ نو کیا کر، اللہ جس طرح تو رکھیا میں تیری رضا تے رب العالمین راضی ہاں۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے میرے آقا کوئی پسندیدہ چیز ویکھ دے، اللہ دیا نعمتاں نو ویکھ دے نا تے میرے آقا پڑھ دے الحمدللہ الذی، الحمدللہ الذی بنعمتہ تتم الصالحات، اللہ تیریاں نعمتاں نو ویکھ لیا ہے، اللہ اے نیک چیزاں دی وجہ دے نال ہی اللہ اے کائنات دا نظام چل رہا ہے۔ اما جی فرماندیاں نے اگر نا پسند کوئی چیز ویکھ دے تے میرے آقا کہندے الحمدللہ علی کل حال، او جے تینوں رب نے بنگلہ دتا ہے تے جڑے کرایاں تے رول دے نے انہاں وال نظر ماریا کر، کوٹھیاں جیپاں والیاں وال نہ ویکھیا کر، اگر اللہ نے تینوں گڈی دتی ہے تے موٹر سائیکل والے وال ویکھیا کر، اللہ نے تینوں موٹر سائیکل دیتی ہے سائیکل والے وال ویکھیا کر، اگر رب نے تینوں سائیکل دیتی ہے تے انہاں نو ویکھیا کر جڑے پیدل چل دے نے، اگر رب العالمین نے تینوں چلن دی صلاحیت عطا کیتی ہے انہاں وال ویکھیا کر جنہاں نو رب نے پیر بھی عطا نہیں کیتے۔
تینوں میرے ایک یاد حدیث آ رہی ہے، میرا دل کردے میں تینوں سناواں تے تیرے ایمان دے اندر اضافہ کراں۔ میرے پیغمبر دا ایک صحابی ہے تے اللہ نال کالا ملائیاں، اللہ سی تیرے دین دا پرچار کرن والے، اللہ تیری توحید دا اعلان کرن والے، اللہ عرب دی تتی زمین ہے، اللہ میرے پیر تپ جاندے نے، میرے پیراں دے اندر جتی بھی کوئی نہیں، اللہ سی تے تیری توحید دے ڈنکے بجان والے، اللہ مینوں جتی بھی کوئی نہیں عطا کیتی۔ اے ٹردے جا رہے نے، اگے جا کے ویکھیا ایک بندہ بیٹھا ہے، اللہ نے انہوں پیر ہی نہیں دیتے تے فوراً کیا الحمدللہ علی کل حال، اللہ تو جس حال دے اندر رکھے میں اس حال دے اندر ہی راضی ہاں۔ اللہ جتی دے لب جائے گی، اللہ جنہوں پیر نہیں دیتے میں تیرا شکر ادا کرنا۔ تے ساڑھے کنے بندے نے اللہ نے ہاتھ دیتے نے تے کدی اللہ نو کیا ذرا اپنے گرے بان دے اندر نظر دوڑاؤ، اللہ نو کیا ہوئے اللہ تیرا شکر ہے تو مینوں ہاتھ دیتے نے، تیرا شکر ہے تو مینوں صحیح سلامت پیر دیتے نے، اللہ تیرا شکر ہے تو مینوں بولن واسطے زبان عطا کیتی ہے، اللہ تیرا شکر ہے مینوں سنن واسطے کان عطا کیتے نے۔ گھر دے اندر کوئی مائی بابا بڈھا ہو جائے تے کان بولے ہو جائے نا تے پتر تنگ آ جاندے نے، او تینوں 3 واری دسیا سنیا نہیں جاندا، اے گل کر رہا وا، یہ اللہ دی نعمت ہے۔ اگر اللہ نے سنن سماعت دیتی ہے تے اللہ رب العالمین دی نعمت ہے، اللہ نے بصیرت اکھاں دی دیتی ہے تے اللہ دی نعمت ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اے بیگم گوٹیا میں تیرے سامنے کیڑیاں کیڑیاں اللہ دیاں نعمتاں دا ذکر کرا، اللہ اکبر اللہ اللہ، کائنات دیاں نعمتاں ساریاں سن لیاں، ہر چیز میرے رب نے تیرے واسطے پیدا کیتی ہے۔ فرمایا ایک نعمت میں تانوں انج دی عطا کیتی ہے، او دنیا دے لوگو تسی مل کے بھی او دا بدلہ دینا چاہو تے نہیں دے سکدے، اللہ کیڑی ایسی نعمت عطا کیتی ہے۔ فرمایا کائنات دیاں نعمتاں ایک پاسے، کائنات دیاں ساریاں نعمتاں ایک پاسے، ساریاں نعمتاں مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکدیاں، کر سکدیاں نے نہیں کر سکدیاں، کیوں؟ جدو کل قیامت دا دن ہوئے گا ہر بندہ کہے گا، ہر نبی کہے گا ربی نفسی ربی نفسی ربی نفسی رب نفسی، تے میرا تے تیرا پیر کہے گا ربی امتی ربی امتی، اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت دے گناہگاراں نو معاف کر دے۔ کائنات دیاں نعمتاں ایک پاسے پر نعمت مصطفیٰ ایک پاسے، کائنات دیاں نعمتاں مل کے میرے پیغمبر جیسی نعمت دا مقابلہ نہیں کر سکدیاں۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ فرمایا تو انو نبی او تا کیتا کنڈا امت نو چوب دے تے درد آمینہ دے لال نو دیئے، اینا حریص امت دی ہرس لے کے اون والا پیغمبر، وہ پیغمبر میں توانو عطا کیتا ہے، تائیں تے بیگم کوٹ والے میں محبت دے نال کیا کرنا۔ مولانا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دعا کرو، اللہ جتھے بزرگ لیٹے نے نہ دی قبر تے رحمت دی برخا نازل فرما۔ اللہ اللہ میں قربان جاواں، بڑے پیار دے نال بننا، مخلوق خدا دی اور مخلوق خدا دی ایک پاسے، اور مخلوق خدا دی ایک پاسے،
میرا محبوب ربانا ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے میرا محبوب ربانا ایک پاسے سارے جگ دی ترتیب سارے جگ دی ترتیب ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے سارے جگ دی ترتیب ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سیاہی واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے سولی دا ہلارا ایک پاسے دریا دیاں لہرا بیگم کوٹیا تڑپ جا دریا دیاں لہرا ایک پاسے وابیاں نو بے پیرے کہن والے پیر دیاں واریاں اے ساڈا پیرے او دریا دیاں لہرا ایک پاسے انگلاں دیاں نہرا ایک پاسے دریا دیاں لہرا ایک پاسے دریا دیاں لہرا ایک پاسے انگلاں دیاں نہرا ایک پاسے جدیاں جگی تماں پیانی جدیاں جگی تماں پیانی سن کے پڑھ لیا کلمہ کئیانی جدیاں جگی تماں پیانی سن کے پڑھ لیا کلمہ کئیانی ایک کشتی دم اللہ ایک پاسے ایک کشتی دم اللہ ایک پاسے ساری امت دا مہانا ایک پاسے دریا دیاں لہراں ایک پاسے انگلاں دیاں نہراں ایک پاسے ساری کائنات دیاں نعمتاں مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکدیاں اللہ نے تینوں انیاں نعمتاں عطا کیتیاں نے بے شمار رب العالمین نے تینوں نعمتاں عطا کیتیاں نے اللہ رب العالمین نے فرما دیتا ہے فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ او بندیا اللہ دیاں نعمتاں تے شکر کرنا ہے ہر حال دے اندر شکر کرنا ہے اللہ کولو دعا کریا کر اللہ تو مینوں ہاتھ دیتے نے تے صحیح سلامت رکھی جدو بندہ بیمار ہوندا ہے نا نبی موسیٰ علیہ السلام نے کہا نا اللہ تو 5 چیزاں بنائیاں نے تے 5 نہ بناوندا تے تینوں پوچھن والا کیڑا سی فرمایا اللہ اگر تو شفا دیتی ہے صحت دیتی ہے تندرستی دیتی تے بیماری نہ پیدا کردا فرمایا میرے موسیٰ گل تیری ٹھیک ہے پر میں صحت ہی دے دیندا بیماری نہ دیندا مینوں یاد کون کردا جدو بندہ بیمار ہوندا ہے نا بڑے تو بڑا ترنٹ بھی ہوئے نا تے آندا اللہ تو مینوں معاف کر دے اللہ تو مینوں معاف کر دے تے پھر نالے بھی کہندا قسمے وئی دنیا دیاں نعمتاں ایک پاسے پر جڑی تندرستی ہے نا یہ 1000 نعمت نالوں ود دے کہندے ہو کہ نہیں ہر چیز بندہ مندا ہے پر ادوں جدوں
وہ جدو آدھے نے پھڑیا جائے نا بندہ پھر ہر چیز مانتا ہے، جدو بیمار ہو جائے پھر کہندا اللہ صحت بڑی وڈی نعمت ہے، اللہ پتہ نہیں کیڑے گناہ دی وجہ تو گھیر لیائی۔ تے موسیٰ کہن لگے اللہ تو جنت بنائی ہے تے جہنم نہ بناندا۔ فرمایا موسیٰ گل اے بھی تیری ٹھیک ہے، پر میں جنت بنائی ہے جہنم نہ بناندا تے نیک عمل بھی کسے نہیں سن کرنے۔ اس واسطے اللہ نے نعمتاں دتیاں نے تے اللہ دا شکر ادا کریا کر، ہر حال دے اندر اللہ دا شکر ادا کریا کر۔ اللہ فرماندے نے میرا شکر ادا کریں گا لا زیدنکم، میں اور زیادہ تینوں عطا کر دیاں گا، والا ان کفرتم، اگر شکر نہیں ادا کریں گا پھر تو سوچ لے کہ اللہ دے عذاب دا تو مستحق ہے۔ اج دا پیغام اے وے کہ جس حال دے اندر اللہ رکھے او دا شکر ادا کرنا ہے، اللہ تیرا شکر ہے۔ اللہ فرماندے نے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، بندیا تو میرا ذکر کریا کر، تو مینوں یاد کریا کر تے میں تینوں یاد کراں گا۔ تے کڈے خوش نصیب نے کہ جنہاں نو رب العالمین عرش بری تے بیٹھ کے یاد کرے گا۔ تے سانو شکر کرنا چاہیے۔ میں اللہ کو دعا کرنا کہ اللہ جو سنیا سنایا اللہ اے دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔